روکے آدھے نہیں کھاتے اکبر دی ہائے او شادی دا گیا مڑی اجاڑ مدینہ اس خط دیا آخری 17 وچ میری کیتی ہے منت سکینہ رو کے آدھی ہے میرے پیو نو فوجاں کری ماتم اما اجازت جاوا نہیں میں میرا لال اندے تو اجازت لے جیندے ہتھاں تو مہندی نہیں لتھی ہتھیار لا کے زوج والے کمرے چ جانے چڑ جا تیرے پیکے وسدن میں راضی میرا مولا راضی چادر چاہ کے شوہر دے پیران سٹ کے آدھی آج دس تیرا مرشد کون ہے آدھے جے پوچھ لی دے میرے مرشد دا نام حسین اپنی چادر چاہ کے سر تیرا کیا دی تم پھرا دا نوکر ہے میں زینب دی کنیزا میں نو بہا امان میری حوالے خدا دے گھوڑا بجائے دا محرم دی رات گھوڑا سفر چ دا محرم دی فجر گھوڑا سفر چ دا محرم دی دوپہر گھوڑا سفر چ دا محرم دی ڈگرائی اکبر دے بابے دے اس نوکر دے گھوڑے نے کربلا دی دھرتی تے قدم رکھے اے دی زوجہ کنڈ چ متھا مار کے آدھی مینوں لہا یا گھوڑا بھجا کئیاں بڑھ گئیاں نہیں اونچا رو کے آدھی سندا نہ پیا کوئی آدھا پیا حل منا کوئی ہے جڑا میں غریب دیاں بھیڑاں دے پردے بچاوے آیا کربلا نکے نکے شہزادے سامنے آئے کن گیا مولا حسین بچے آدھن ماما آؤ جتھے شامی جھک گئے اوتے ساڈا ماما کلا مریندا پیا ہے زوجہ نو بازو دی ٹیک دے کے لا کے دا جلدی لو کلا رہ گیا ہے لا کے سیدادے بیٹھے ہو نکرانی دا پتر سمجھ کے معاف کرنا سعید بن عبداللہ دی آواز آئی اس ویلے میرے ٹبا کربلا تے نظر پئی ہے جیڑے ویلے محمد بن اشس کندی نے آ کے شبیر دیا زلفے چ ہاتھ پایا ہے میں تلوار نو چکر دے کے کیا او بغیر کلا نہ سمجھی میں سعید آ گیا شامیاں ٹبا چھڈیا ہے میں نیڑے آ کے آکھیا کتھی اکبر دی جان جی روکیا دے تیرے آنے تو پہلے کربلے وچ کری ماتم کری میں اکبر نو پرنا آواز آوے تیرے ماتم دی سہرے دی جاتے اکبر نو میں تادل حنک والا اجازت